لاو یار عرض کھڑی کے کلام پہ اکتفا کر رہا ہوں لاو یار حوالے رب دے لاو یار حوالے رب دے اے میلے شار دینا دے اس دن عید مبارک گوشے تے جس دن پیر ملا مبارک گوشی میری حاضری کی معراج ہے خدا کی قسم کسی کی آنکھوں میں آنسو آ جانا یہی حاضری کی میری معراج ہے اللہ تعالیٰ آپ کے چاچو کے درجات بلند کرے لیو یار ہاتھ جھک کے سارے ذرا آخری لمحات ہے لیو یار حوالے رب دے لیو یار حوالے رب دے میل شار دینا دے میل شار دینا دے اس دن عید مبارک گوشی تے جس دن پھر ملا گے سب سیاں رل پاڑی گئیا سب سیاں رل پاڑی گئیا ٹوٹ گئیا کچ مانگا مانگن دی تاں ہور چڑھا دی کہ باپ تو کیویں منگا اچیا لمیا تالیاں تے کڑیاں جنا دیاں شاواں